سمجھدار واسطے العاقل و تکفی الاشارہ، عقل مند نو تے اشارہ کافی ہے، تے بے سمجھ نو ڈانگا بھی مارو تے پتہ نہیں۔ جیویں نواز شریف نو جوتیاں بھی لگیاں تے پھر بھی کہندا ہے ہم خدمت کرنا چاہتے ہیں مزید مزید، یعنی کہ ہن جناب اے چائنا دی چپل سی تے ہن باٹا دی ہوے تے پھر کوئی سکون آنا ہے۔ مقصد سمجھدار نو تے ایک اشارہ بھی کافی ہے کہ پیارے او ساڈا عزت دا معیار اکو ہے، جو قرآن نے بیان کیتا ہے ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ دے نزدیک عزت والا اوہی ہے جڑا رب تو زیادہ ڈرن والا ہے۔ کیا خیال ہے؟ تے رب تو ڈرن والے نو ہی عزتاں لبدیاں نے،